حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت نال، عظمت نال، شان اور مقام نال پیار کرنے والوں سن لو، پاکستان دے حکمرانی کے لیے خدا اور اس کا رسول بس، کرین محمد، معین محمد، یہ سارے محمد، امان محمد، یہ سارے محمد، یمین محمد، امان محمد، امین محمد، ابو بکر صدیق، دین محمد۔ اور سن لو، میں سیال کوٹ دی سرزمین تے آخر تے ابتدا دی اندر نبی دے پروانوں، دیوانوں، صدیق دی صداقت نال پیار کرنے والوں، فاروق دی عدالت نال محبت کرنے والوں، عثمان دے حیا نال پیار کرنے والوں، علی دی جرت نال محبت کرنے والوں، امی عائشہ دی سیرت نال پیار کرنے والوں، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت نال، عظمت نال، شان اور مقام نال پیار کرنے والوں سن لو، پاکستان دے حکمراناں نو میں حضرت الامیر دے شہر دے اندر اے برملا کہنا چاہنا کہ جیڑے لوگ صحابہ دی گستاخی کر دینے انہاں دیاں زباناں نو بند کر دیتا جائے، کیوں اے اس ملک دے اندر امن و امان نو خراب کرنا چاہتے نے۔ اور سن لو، امن و ایمان کسے ظالم نو ظالم کہن نال خراب نہیں ہوندا، امن و ایمان منافق نو منافق کہن نال خراب نہیں ہوندا، امن و ایمان صحابہ دا دفاع کرن نال خراب نہیں ہوندا، رب دی توحید بیان کرن نال خراب نہیں ہوندا، پیغمبر دی ختم نبوت بیان کرن نال خراب نہیں ہوندا۔ امن و ایمان ادوں خراب ہوئے گا جدو وفادار صحابہ نو، تابعدار صحابہ نو، غمخوار صحابہ نو، خدمت گزار صحابہ نو بے وفا کیا جائے گا اور نبی دے یارن دے اوپر تبرہ بازی کیتی جائے گی۔ سن لو، جب تک اس ملک کے پاکستان دی اندر مرکزی جمعیت اہل حدیث سے علماء، خطبہ اور اہل حدیث یوتھ فورس سے نوجوان زندہ نے، انشاءاللہ حضرت الامیر پروفیسر سینیٹر ساجد امیر، امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اور حضرت ناظمی اللہ، حضرت حافظ سینیٹر عبدالکریم صاحب ناظمی اللہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور یوتھ فورس کی قیادت اندر کٹ جاواں گے، مر جاواں گے، اپنے بچے ذبح کروا دیواں گے، جب تک زندہ رہاں گے صحابہ دی عظمت دے پھریرے لہران دے رہاں گے۔ ذرا ہاتھ کھڑے کر کے بولو، جا کے بیٹھو، جتنے بھی آئے جے ایک دفعہ کھڑے ہو کے پیار کرو، محبت کرو۔ جڑا صحابہ نال پیار کرتا ہے، صحابہ نال محبت کرتا ہے، کیا صحابہ دی عظمت واسطے، شان واسطے، مقام واسطے اپنا تن من تن قربان کرو گے؟ محترم بھائی فیصل افضل شیخ صاحب انہاں دی قیادت اندر کٹن لی مرن لی تیار جے؟ جو آ بیٹھے لو لا بیٹھے، جو آ بیٹھے یاری لا بیٹھے، ہائے ہائے سارے جگ نو بھول بلا بیٹھے، جو آ بیٹھے، آخری بات، جو آ بیٹھے یاری لا بیٹھے، سارے جگ نو بھول بلا بیٹھے۔ محبتاں ساریاں تے چھری محبتاں دی ساریاں تے چلا کے نیڑے میرے مصطفیٰ دے آ بیٹھے، چھڑ کے حبش ولید روم فارس، چھڑ کے حبش ولید تے روم فارس، کلی سونے دے بوئے تھے پا بیٹھے، کلی سونے دے بوئے تھے پا بیٹھے۔ انہاں کی لینا ہے خدا کولوں، انہاں کی لینا ہے عنایت اللہ ربانی خدا کولوں، انہاں کی لینا ہے فیصل افضل شیخ صاحب خدا کولوں، جڑے لب حبیب خدا بیٹھے۔